اللہ نے فرمایا علم یجد کا یتیما، اے حبیب اساں تانوں یتیم پایا۔ اجے میرا نبی اماں دے بطن چے، میرے نبی دے والد وصال فرمایا۔ حضرت عبداللہ دا مزار اللہ نے مدینے دے وچ بنوایا۔ میرا نبی یتیمی دے عالم وچ تشریف لے آیا۔ اللہ فرمیندے محبوبہ یتیم پایا فآوا، میں رب دا کرم فرمایا تے یتیم نو سارے جگ دا سردار بنایا، مالک و مختار بنایا۔ اے حبیب تیرے دروازے اتے سارا جگ منگن واسطے آیا۔ محبوبہ قیامت تک جگ ہے منگن والا، میرا نبی ہے دین والا۔ میرے نبی دی عمر دا ایک ایک لمحہ سبحان اللہ۔ اللہ صاحب اللہ نے ایک قسم نہیں چاہتی جو محبوبہ تیرے اعلان نبوت تو بعد علی زندگی دی قسم، بلکہ رب اکھلا عمرو کا اے حبیب میں رب نو تیری ساری عمر دی قسم، تیرے بچپن دی، لڑکپن دی، جوانی دی، سر تلا پیران تک یک محمد دی قسم، میرے نبی دا مقام ہی وکھرائے تے مل کے آکو ہر روز محمد دا